السلام علیکم گائز، آج ہم کریں گے کسی کے ساتھ پرینک اور ساتھ میں کریں گے انجوائے۔ ادھر چلتے ہیں روڈ پہ، دیکھتے ہیں کوئی بھی آتا ہے، اس کو پکڑتے ہیں اور اس کے ساتھ پرینک کرتے ہیں۔ اسد۔ چلیں مبشر بھائی، آ جاؤ۔ فہد صاحب، آ جاؤ۔ فہد صاحب، آ جاؤ۔ آ جاؤ۔ دیکھیں، آ رہی گڈی، میرے خیال اوہ اک گڈی آ رہی ہے، اوہ آ رہی ہے۔ گڈی آ رہی ہے، گڈی نوں روکنے آں بھائی جان۔ گل سنو، گل سنو، گل سنو، گل سنو استاد۔ خیر جے بھائی جی، خیر؟ استاد جی، گل سنو استاد جی، کی حال چال اے؟ او اللہ دے بندیو، گڈی نوں کتے ہاری پے گئے سویرے سویرے، خیر جے؟ نہیں بھائی جی، تہاڈے ہار نہیں پئے وی۔ گل سنو بھائی جی، تھلے ہو نہیں۔ استاد جی، کی ہے گڈی چ تہاڈے کول؟ پچھ کے امب لینے۔ یار، فیر وی کی لے کے آئے ہو تسی؟ بھائی، پانی ویچنا میں۔ پانی ویچدے، بس ٹھیک ہے۔ استاد جی، پانی لینا اسی، پانی چاہیدا، آ جاؤ۔ لگدا تے نہیں ہے تسی پانی لینا ای۔ لینا استاد جی، آہ دیکھو سامنے ساڈی رہائش آ تے پانی اسی لینا وا، سانوں پانی چاہیدا، آ جاؤ۔ بھائی، اسی پانی لینا، ہور تہاڈے کی لینا اسی؟ نہیں میرا بھرا، سویرے سویرے تسی کیمرے شیمرے چکے نے، لگدا تسی ویڈیو شیڈیو بنان والے ہو۔ او نہیں نہیں جی۔ تے جے ایہہ دا کم کرنا جی تے مینوں پہلے دس لو، میں کم تے جانا۔ نہیں نہیں، آ جاؤ استاد جی۔ بھائی۔ ایسی کوئی گل نہیں۔ السلام علیکم بھائی، کی حال جی، ٹھیک ہو؟ خیر۔ کی حال جی بھائی جان، ٹھیک ٹھاک ہو؟ سویرے سویرے تراہ کڈھ چھڑیا جے، ٹھیک تے ہے نہیں؟ استاد جی، غصے چ کیوں آئے نے تسی؟ یار، جیہڑے حال دی تسی گڈی ڈکی ہے، میں کیہا پتہ نہیں کی کرو گے میرے نال سویرے۔ نہیں، اسی پانی لینا سیگا، اسی پانی والی گڈی لبھن ڈئے سی، ویکھدے سی کوئی پانی والی گڈی مل جائے تے ایہہ تے قدرتی چلو شکر آ تہاڈی گڈی پانی والی آ۔ کنا چاہیدا دسو؟ پانی استاد جی کنا کو تہاڈے کول؟ پانی میرے کول الحمدللہ رج ہے، 800 کارٹن گڈی چ پیا کوئی۔ اج 800 کارٹن آ جاندا اج؟ 800 کارٹن آ جاندا ایہدے چ۔ تے اک کارٹن دے وچ کنیاں کو بوتلاں ہوندیاں نے؟ ایہہ دو قسم دیاں نے، چھوٹیاں وی نے، وڈیاں وی نے۔ چھوٹا جیہڑا اوہ 30 بوتلاں ہوندیاں نے، سوری، چھوٹیاں جیہڑیاں نے اوہ 40 ہوندیاں نے، وڈیاں جیہڑیاں نے اوہ 30 بوتلاں ہوندیاں نے۔ بھائی، چھوٹی بوتل کیڈی کو ای ہے؟ ایڈی کو۔ چھوٹی بھائی، وڈی کیڈی ہے؟ ایڈی کو۔ فرق نہیں پیا ایڈا خاص بھائی جی، اوڈی ہے۔ ایڈیاں ہی نے میرے کول۔ تے ڈھکن لگے استاد جی اتے بوتلاں دے؟ یار، تسی اوہی کم کرن لگے۔ بھائی جان، گل سنو سر۔ پانی لینا، پانی لینا، یقین کرو۔ دس، جیہڑی کوئی ڈھکن توں بغیر یار بوتل کوئی کمپنی ویچدی ہے؟ استاد جی، گل پتہ کہ جیہڑی چیز لینی ہے، بندہ چیک کر کے لیندا نا کداں دی ہے۔ لگے نے بھائی ڈھکن۔ ٹھیک ہے۔ ہاں۔ کنے کو ڈھکن لگے نے بھائی؟ ہور کتے منہ تیرا یار۔ جنیاں بوتلاں نے اونے ہی ڈھکن نے یار۔ مطلب فیر کنیاں بوتلاں ٹوٹل؟ او میں کارٹن دسیا 800، میں بوتلاں نہیں گنیاں وچ وڑ کے۔ مطلب اک کارٹن چ کنیاں بوتلاں نے؟ او گل سنو نا سر۔ یار، کی ہو گیا بھائی؟ یار، ہتھ نہ رکھ۔ اچھا، چلو ٹھیک ہے۔ ہاں، مطلب آرام نال گل کر۔ کنے کو بوتلاں ہونیاں نے وچ ٹوٹل؟ بوتلاں دا نہیں مینوں پتہ بھائی۔ ہیں؟ ہاں، میں نہیں حساب کیتے۔ ایتھے حساب تسی کر لو۔ صحیح ہو گیا بات۔ تے اسی اگر تھوڑا پانی زیادہ لئیے، اوتے ڈسکاؤنٹ ہے؟ ڈسکاؤنٹ آوے گا، انشاءاللہ آوے گا۔ ڈسکاؤنٹ کنا آوے گا استاد جی؟ ڈسکاؤنٹ 100 کارٹن تے جا کے آوندا ہے، 100 کارٹن توں بعد 10 کارٹن فری لبھدے نے۔ تے اک کارٹن نال کنے کارٹن فری دیندے ہو؟ اک کارٹن ہی توں لینی، اک لگا، اوہدے نال تینوں کنے فری دیاں میں؟ چلو بھائی، اک کارٹن نال کجھ بوتلاں ہی فری دے دیو۔ مطلب ویسے ہی پچھ رہے ہاں۔ تہاڈی میرا وی شکل وی صدقہ لین والی نہیں، مینوں جان دیو، تہاڈی مہربانی۔ چلو بھائی، تسی غصہ ہی کر گئے، ویسے مذاق کیتا یار تسی۔ تے تسی کرن وی تے مذاق ہی لگے ہو میرا ویر، مینوں تے سمجھ آ گئی ہے تہاڈی۔ تسی اچھے لگے تاں میں تہاڈے نال شغل لایا، مذاق کیتا یار۔ اچھے لگے ہو، میں تہاڈا ماما نکل آیا، اچھے لگے۔ اچھے بھائی لگے ہو، اس واسطے مذاق کیتا۔ یار دسو کنا چاہیدا ویرے، لیٹ نہ کرو ٹائم۔ میں دسدا پانی۔ اچھا، اک کارٹن دے نال کنا ڈسکاؤنٹ آ؟ فیر کہندا اک کارٹن دے نال کنا ڈسکاؤنٹ ہے یار، اگے وی تینوں دسیا، اک کارٹن نال کی ڈسکاؤنٹ دیاں تہانوں میں؟ تسی میرے کول اک کارٹن وی فری لے لو۔ کوئی نال نہیں، اسی مل لینا، فری؟ نہیں، شکل ہی فری والی ہے نا، تسی اک فری لے لو۔ یہ شکل تے نہیں جاؤ یار۔ تے یار، اک کارٹن تے تہانوں میں کی فری دیاں، دسو میرا ویر۔ 100 کارٹن نال 10 کارٹن فری نے جی۔ ہاں۔ تے اک کارٹن نال بوتلاں کنیاں فری ہون گیاں؟ بوتل کھلا تے میرے کول پیا کوئی، میں کدے لوٹا بھر دینا تہانوں فری نال۔ تے دو کو گھٹ فری لبھ جان گے؟ نہیں، میں تہانوں لوٹا بھر دینا فری۔ گل بھائی نے ٹھیک آ، گھٹ فری دے دیو، دو گھٹ دے دیو، جنا ساڈا بندا اک کارٹن نال فری اونا دے دیو۔ ویر جی گل سنو، صبح صبح the time ہے، میں کم تے نکلیا ہاں، ٹھیک ہے؟ تے میں تے اوتھوں دعاواں منگدا پیا ہوندا، یا اللہ کجھ نیک متھے لائیں، نیک ہی لگ گئے متھے۔ لبھ گئے، لبھ گئے، گاہک لبھ گئے۔ واہ، واہ، سبحان تیری قدرت۔ کیسے تہانوں نیک بندے متھے لگے نیں، ماشاءاللہ۔ ہتھ نہ لا۔ ہتھ نہ لا، کی مطلب کہ کرنٹ ماردا؟ نہیں، میں کرنٹ نہیں ماردا، میں نہا کے آیا۔ اچھا، اچھا، پہلی وار نہاتے؟ جی۔ کس طرح پانی دو گے سانوں؟ بھائی، انج چک کے پھڑاواں گا۔ کس طرح دیو گے، مطلب بھائی دا کہ کس ریٹ تے دیو گے، کی ریٹ ہے؟ دسیا تے ہے بھاجی، 12 ریال دا کارٹن ہے، ٹھیک ہے، اک کارٹن۔ 100 توں تھلے تھلے جنے وی لوو گے، 12 دے حساب تے جاوے گا۔ صحیح ہے۔ 100 کارٹن دے اُتے جا کے فیر تہانوں 10 کارٹن نال فری لبھ جان گے۔ اچھا، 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 یعنی کہ 12 ریال دا اک کارٹن ہے۔ اک بوتل کنے دی پئی؟ یار، اک بوتل بھرا نہیں ویچدا میں، میرا کارٹناں دا حساب ہے یار۔ کسے دکان توں جا کے اک بوتل لے آوو تسی۔ ویسے ہی پچھ رہے آں، بوتل کنے دی پئی فیر؟ انج نہیں مینوں پتا ہے۔ پانی ویچدے، تہانوں پتا نہیں ہے بھائی۔ چلو ٹھیک آ استاد جی، تسی نا پہنچا دیو گے پانی یا سانوں جا کے لیاؤنا پئے گا؟ نہیں، نہیں، جا کے لیاون والا کوئی نہیں کم۔ اسی لوکیشن تے جانے آں، جتھے کسے نے لوکیشن دتی ہووے، اسی جا کے اوتھے دے آنے آں پانی۔ ہوم ڈلیوری والا ہی ساڈا کم ہے۔ ماشاءاللہ، فیر تے ٹھیک ہو گیا بھائی جی، کی خیال ہے؟ پیمنٹ the کی حساب کتاب آ؟ آن لائن ہوندی آ یا کیش؟ پیمنٹ والے ویسے تسی لگدے نہیں جے مینوں۔ ساڈے منہ تے کی مسکین لکھیا ہے؟ یار، کم دی گل کرو، تہاڈی مہربانی، لیٹ نہ کرو یار۔ کم دی گل ایہہ ہے استاد جی، تسی سانوں کارٹن the rate دسیا 12 ریال۔ جی، بالکل دسیا۔ تے اک بوتل the rate کی ہوئے گا؟ اک بوتل تہانوں دسیا، انج نہیں مینوں پتا یار۔ سانوں چاہیدی اگر اک ہووے فیر؟ تے فیر تسی بھاجی کسے کول ڈک کے منگ کے لے سکدے ہو۔ ایتھوں اینی دور آ شہر چوں استاد جی، اسی کتھوں اک بوتل لین جاواں گے؟ تسی ایتھے سانوں آرڈر، تہاڈی ساڈی گل ہو گئی آ، دے دیا جے۔ او گل کیہڑی ہو گئی اک بوتل تے؟ گل سنو استاد جی، استاد جی گل سنو، بھائی جان، گل سنو۔ او بھراوا چھڈ یار، او یار چھڈ یار، جان دے، کم تے جان دے یار۔ ایہہ وی اسی کم واسطے روکیا استاد جی، سانوں پانی تسی چاہیدا۔ جڈا کو تہاڈا آرڈر ہے بھراوا، میں تے فیر لیاواں گا ایتھوں پتہ نہیں کنیاں گڈیاں، بندے، تہاڈی بوتل اسی چکنی ہے، چک کے لیا کے پتہ نہیں کیہڑے حال نال اسی لاہواں دے بھائی۔ ایہہ آرڈر وڈا بھاجی، اسی نہیں چھڈ سکدے۔ ایتھے دینا بھائی جی، ایتھے نال ہی۔ ایڈا آرڈر بھاجی نہیں چھڈ سکدے، ساڈی کمپنی چ اینا پانی نہیں ہونا۔ او بھاجی، گاہک خدا دی، رب دی رحمت ہوندی۔ ایہہ زحمت جے۔ او نہیں زحمت۔ ایہہ زحمت جے بھاجی۔ گاہک رب دی رحمت۔ او پر ایڈا اینا پانی نہیں ہے کمپنی چ ویرے، اینا اسی بنایا ہی کدے نہیں۔ اللہ دے او بندیو، ایڈا یار، وڈا آرڈر اچھا بھائی، کڈا ناشکرا بندہ یار، پانی گاہک آئے نیں، اوہناں دی گل نہیں سنن ڈیا۔ جواب دتا ہے، بندہ گل سندا آرام سکون نال۔ او بھاجی، نہ تے ساڈے کول اینی لیبر ہے، ٹھیک ہے، نہ ہی اینیاں گڈیاں نیں وی اسی تہاڈا آرڈر چک کے لیاویے۔ چلو، لیبر اسی اپنی لا لاں گے، سر، تسی۔ او فیر جان دے یار۔ او نہیں، نہیں، گل سنو۔ بندے ہے نیں ساڈے کول، ساڈے اپنے بندے جیہڑے نیں نا، اوہ پانی لوا لین گے۔ لوڈ تسی اوتھوں کرا لینا بس۔ پیمنٹ دا دسو تاں پیمنٹ تہانوں اکاؤنٹ چ کر دئیے یا کیش؟ جنی کو تہاڈی پیمنٹ ہے، اینی پیمنٹ یکدم اگر کمپنی دے اکاؤنٹ چ ٹر گئی تے اللہ دے بندیا، ساڈے تے تسی کیس پوا سکدے۔ یار، تہاڈی مہربانی، کم تے وی جانا ہے۔ تے دسو یار، کنا چاہیدا جے تے کس ٹائم چاہیدا جے؟ بھائی جان، سانوں اک بوتل چاہیدی آ تے عید دی نماز توں فوری بعد چاہیدی آ۔ اینا پانی لوان لگے ہو، خیر ہے، اینے پانی دی تہانوں اکٹھی لوڑ کی پے گئی ہے؟ استاد جی، اسی قربانی دا جانور لیا، اوہنوں پانی پیاؤنا وا ذبح کرن توں پہلے، تے نماز توں فوری بعد سانوں چاہیدا۔ ایصالِ ثواب واسطے اوہنوں پانی پیانا ہے تاکہ پیاسا جیہڑا ہے نا قربان نہ ہو جائے۔ ایصالِ ثواب واسطے تسی اک بوتل ہی لینی ہے؟ بڑی اے، اوہنے کیہڑا رج پینا۔ شکلاں تہاڈیاں اپنیاں ٹوٹی نوں منہ لان والیاں نیں، لیلے نوں تسی بوتل والا پانی پیانا۔ استاد جی، شکل تے اپنی وی پانی ویچن والی نہیں ہے۔ تینوں میں دسنا، شکل میری پانی ویچن والی ہے کہ تیرے ابے ورگی ہے۔ سویرے سویرے دماغ۔ ہاں دل تے کریا راج ساڈی دیسی آواز، پوری دنیا تے کرے پرواز ساڈی دیسی آواز۔